راستے دی اتباع کرو، اس بندے دے پیچھے چلو جس دا رجوع میرے ولے۔ ان دا فائدہ کی ہوئے گا؟ علماء نے فرمایا کہ اس دا فائدہ یہ وے کہ جس دا رجوع اللہ پاک دے ولے ہے، تسی جدوں ان دے پیچھے چلو گے، ان دا طریقہ اختیار کرو گے تو تہاڈا رجوع بھی اللہ پاک ولے ہو جائے گا۔ ہر انسان دی منزل مراد وے کہ وہ دنیا تے آیا ہے تے او اے جڑا وقت گزار کے جا رہا ہے ایک سفر ہے، منزل اللہ تعالیٰ دی ذات ہے۔ ان کا قرب حاصل کرنا ہے، ان دی بارگاہ وچ پہنچنا ہے، پاک صاف ستھرا تے شفاف ہو کے پہنچنا ہے۔ رستے دے وچ بے شمار رکاوٹاں نے، رستے چ بہت زیادہ پریشانیاں نے، رستے دے وچ مشکلات نے، دشواریاں نے، ان ساریاں چیزاں کولوں بچ بچا کے تے اپنے رب دی بارگاہ وچ پہنچنا ہے۔ ان دا ایک طریقہ دسیا کہ تسی اس بندے دے پیچھے لگو جڑے بندے دا رجوع میرے ولے ہے۔ دوسرے مقام تے ارشاد فرمایا وَلَا تُطِعْ من اغفلنا قلبہ عن ذکرنا، اور اس آدمی کی اطاعت نہ کرنا جس کا دل ہم نے اپنی یاد سے غافل کر دیا، وَاتَّبَعَ هَوَاهُ، اور اس نے اپنی خواہش کی پیروی کی، خواہشات کے پیچھے لگا، اپنے رب دی مرضی تے نہیں چلیا، اللہ دے رسول دی مرضی تے نہیں چلیا، بلکہ اپنی خواہشات دے پیچھے چلیا۔ وَكَانَ أَمْرُهُ فُرُطًا، اور اس کا معاملہ حد سے بڑھ گیا، اتنا غافل ہویا پیا ہے کہ معاملہ حدوں ود گیا ہے۔ فرمایا ایہو جا کوئی بندہ مل جائے تے ان دے کولوں بچ کے رہنا ہے، ان دے پیچھے نہیں چلنا، ان دی اطاعت نہیں کرنی۔ جڑا خود گم راہ ہے وہ تینوں بھی گم راہ کرے گا۔ ہر نبی دا جڑا بنیادی مشن سی وہ یہ سی کہ انہیں خلق خدا نو اپنے مولا دے قریب کیتا ہے۔ مولانا روم رحمت اللہ علیہ نے ذکر کیتا بھیڈاں دا چرواہا تے کھڑا گلاں باتاں کردا ہے پیا، اپنے رب نال اپنے انداز وچ کردا ہے۔ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام گزرے، انہاں نوں معلوم ہویا خلاف شریعت باتاں نے، انہاں نے ڈانٹیا، وہ پریشان ہو گیا بھی اللہ دے نبی نے مینوں جھڑک دیتا ہے تے پتہ نہیں میں کیڑا کفر کر بیٹھا، انہیں دوڑ لا دیتی، نس گیا، بکریاں شکریاں چھڈ کے چلا گیا۔ حضرت موسیٰ علیہ السلام اللہ دی بارگاہ پہنچے تے جاندے ہی جڑا اللہ پاک نے سوال کیتا نا، اے موسیٰ ایک گل تے دس، یا اللہ حکم ہوئے۔ مولانا روم فرماندے نے اللہ پاک نے فرمایا موسیٰ تو برائے وصل کردن آمدی، نئے برائے فصل کردن آمدی۔ موسیٰ تو میرا نبی ہے تے تینوں تا بھیجیا سی جڑا دور ہے انہوں میرے نیڑے کر دے، تینوں اس واسطے نہیں سی بھیجیا کہ جڑا قریب ہے انہوں بھی پجا دے، انہوں بھی دور کر دے۔ نبیاں دا مشن ہے وے کہ جڑا بندہ اللہ تعالیٰ کولوں دور ہے انہوں اللہ تعالیٰ دے قریب کر دینے۔ یہی مشن اللہ دے ولیاں دا ہے۔ آخر اس زمان نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دو جہانہ دے سردار، کونین دے مالک و مختار اور ختم نبوت دے تاجدار، آپ دی وراثت جڑی ہے او علم ہے۔ فرمایا وَأَنَّ الْعُلَمَاءَ وَرَثَةُ الْأَنْبِيَاءِ، کسے نو وراثت وچ جائیداد وچ پراپرٹی دے اندر کوٹھیاں مل دیاں نے، کسے نو پراپرٹی دے اندر پلازے مل دے نے، کسے نو پراپرٹی دے اندر دکاناں مل دیاں نے، کسے نو گڈیاں، کسے نو کاراں، کسے نو روپے سونا چاندی۔ فرمایا نبی بھی وراثت چھڈ دے نے۔ حضور کیڑی؟
فرمایا نبیاں دی وراثت علم ہے، جن دین دا علم لے لیا او نبیاں دا وارث بن گیا۔ وَأَنَّ الْعُلَمَاءَ وَرَثَةُ الْأَنْبِيَاءِ، اور بلا شبہ جو اہل علم ہیں وہ نبیوں کے وارث ہیں۔ علماء ربانی نے جڑے اللہ والے علماء جڑے علم پڑھ کے پھر ان دے اتے عمل بھی کر دینے، مقتضائے علم دے مطابق عمل کر دینے، قرآن نو پڑھ دینے ان دے مطابق عمل کر دینے۔ ایک ہوندا ہے ذہن پہلے ایڈجسٹ کر لینا پھر قرآن نو پڑھنا، ایک کے ذہن پہلے ایڈجسٹ کر لینا پھر حدیثاں نو پڑھنا۔ ایک بات ہے وہ کہ نیوٹرل ہو کے خالی ذہن ہو کے تے پھر قرآن پڑھنا پھر حدیث پڑھنا۔ تے ضروری ہے کہ اکھاں دے اتے جڑا شیشہ ہے اینک دا او محبت رسول دا ہونا چاہیے، تے پھر قرآن و حدیث بالکل ایسی رہنمائی کرتا ہے کہ جیڑی سدھی اللہ دی بارگاہ وچ لے جاندی ہے۔ اہل علم نے جڑے انہاں دا کام ہے وہ نبیاں دی وراثت ہے، انہاں دا کام ہے پٹکی ہوئی مخلوق نو اللہ پاک دے نیڑے کر دینا۔ ایک بزرگ نے بڑی پیاری گل کی تھی، انہوں نے اپنے ایک خلیفہ دی کی تھی تربیت، تے خلیفہ صاحب جدو چلے گئے فارغ التحصیل ہو کے اپنے جا کے گھر بیٹھے ارادہ کیتا کہ میں ہن لوگاں نو بیعت بھی کراں اور آستانے دی بنیاد رکھ دیاں۔ آئے اپنے شیخ کو اجازت لین واسطے، جی میں اسی مدارس بنانے ہاں تے جدو افتتاح کرنا ہوئے تے اپنے اساتذہ نو کہنے ہاں جی آؤ آ کے دعا فرما دیو۔ استاذ آندے نے دعا کر دینے، انہوں دا دل خوش ہو جاندہ ہے کہ ساڈا بچہ جتھے اساں پودا لایا سی اللہ کیتا آگا ہور پودے لگن لگ پہنے، اسی ایک چراغ بالیا سی اندے تو آگا مزید چراغ روشن کرن دا پروگرام بن گیا، پھر استاذ دلوں دعاواں کر دینے پھر وہ خوش ہوندے نے۔ او مرید سی انہیں کیا کہ میری شیخ نے تربیت فرمائی ہے تو میں جا کے اپنے شیخ دی خدمت وچ عرض کراں کہ حضور مہربانی فرماؤ تے دعا کر دیو تے میں آستانے دی بنیاد رکھن لگا ماں۔ انہیں جا کے اپنے مرشد نو کیا کہ حضور میں دعوت اللہ شروع کرنا چاہنا ماں، اللہ دی طرف دعوت دینا، سلسلہ رشد، سلسلہ تبلیغ و ارشاد، رشد و ہدایت اے شروع کرنا چاہنا ماں۔ آپ نے اجازت دے دیتی ہے، میں ان چاہنا کہ لوگاں نو بیعت بھی کراں اور انہاں دی رہنمائی بھی کراں، انہاں نو اللہ دی طرف بلاواں، دعوت اللہ، اللہ کی طرف بلانے کا کام اے شروع کرنا چاہنا ماں۔ مرشد نے بڑی پیاری ایک گل کی تھی، مرشد تے پھر کامل ہوئے تے انہوں بہت یہ لمبیاں چوڑیاں نہیں کرنیاں پہندیاں، دو گلاں دے وچ ہر شخص سمجھا دیندا مرشد۔ انہاں کہا کہ بیٹا گل لے وے بسم اللہ جا کے شروع کر، سانو خوشی ہے تیرے واسطے دعاواں نے، پر ایک گل یاد رکھی ہے جیو کیڑی؟ مرشد نے کہا کہ تو جا کے دعوت اللہ شروع کر لے، لوگ تیرے بیعت ہون گے، جے قریب کسے ہور نے بھی دعوت اللہ شروع کر لئی، کوئی ہور بھی آستانہ بن گیا اور انہوں نے بھی لوگاں والے لوگاں نو بلانا، لوگاں نو اللہ تعالیٰ والے بلانا شروع کر دیتا تے تینوں ہوئی دلوں خوشی، تے پھر سمجھ لئی واقعی جڑا تو کام کر رہا ہے یہ دعوت اللہ ہی ہے، تے جے کسے ہور دعوت اللہ شروع کی تھی تے تینوں اٹھی تکلیف بھئی یہ کتھوں آ گیا ہے، پیر تا میں ہی ہاں، میرے علاوہ ہور ہونا کوئی نہیں چاہیے دا، تے پھر سمجھ لئیے اللہ والے دعوت نہیں ہو تو لوگاں نو محض اپنے نفس والے بلا رہے ہیں، محض اپنی چودراہٹ واسطے لوگاں نو مرید کر رہے ہیں، محض چندے تے نظرانے کٹھے کرن واسطے مرید کر رہے ہیں، پھر تو اللہ والے لوگاں نو نہیں بلا رہا، اے تو اپنا چودریاں والا ڈیرہ ہی بناونا ہی تے جا کے بنا لے۔ بس اینی گل میری یاد رکھی، سمجھا دیتا ہوں۔ جننے بھی کامل مرشد نے، پیران اعظام نے، انہاں دی دعوت دعوت اللہ حقیقی، اور انہاں دی کوشش ہوندی ہے کہ لوگاں نو پکڑ کے تے اپنے رب دے نیڑے کر دیتا ہے، انہاں کہ تم ملیوں رب میل دی توئی، ایسی نا جی، بڑا احسان کی توئی، وچ گرے باں جان میری دے، زاد مراد سی توئی، مرشد واسطے کسے کیا سی
تو ملیو رب میل دی توئی مرشد ملے تے او جناب اللہ پاک دے نیڑے کرے ہاں جی تے پھر تے جناب سبحان اللہ مرشد آکھے چل بھی بلیا رات نوں درود شریف پڑھیا کرنا ہے او اٹھے تے اندی اکھ تار ہو جاوے انہوں معلوم ہوئے کہ ساڈا گنبد خضراء نال کنیکشن قائم ہو گیا ہے نبی پاک دی محبت دل وچ جلوہ گار ہو گئی ہے عقیدہ بھی مرشد درست کرے عمل دی بھی ترغیب دے وے مشائخ نے لکھیا ہے کہ مرشد واسطے ضروری ہے مرشد دے واسطے ضروری ہے کہ شریعت دا جامع ہوئے طریقت دا جامع ہوئے حقیقت اور معرفت دا بھی جامع ہوئے شریعت تے عمل پیرا ہوئے طریقت انہوں نصیب ہوئے شریعت کی یہ بڑا سادہ جے انداز کوشش کرانگا بیان کرن دی تاکہ آسانی نال بات سمجھ آ جاوے مرشد واسطے ضروری ہے کہ شریعت طریقت حقیقت اور معرفت دا جامع ہوئے شریعت فرائض واجبات سنن مستحبات انہاں تے عمل کرنا انہوں شریعت کہندے ہیں حرام مکروہ انہاں چیزاں تو بچنا انہوں شریعت کہندے ہیں مرشد فرائض واجبات سنن مستحب انہاں تے عمل کردہ ہوئے حرام تو بچے مکروہات تو بھی بچے غلط کمہ تو بچے اے ہو گیا کہ مرشد شریعت تے عمل پیرائے طریقت بزرگ فرماندے نے مولا علی قاری رحمت اللہ علیہ نے طریقت دی ڈیفینیشن لکھی انہوں نے کہا کہ طریقت کہندے نے جڑے اللہ والے لوگ نے انہاں دی سیرت انہاں دا کردار اللہ والیاں دی پوری زندگی ہے جڑی انہوں طریقت کہندے نے بزرگان دی سوانے حیات سے واسطے بیان کرنے کہ یہ طریقت ہے طریقت رستے انہوں کہندے نے یہ وہ رستہ ہے جڑا اللہ پاک دے کو لے جانا ہے حقیقت کی شے وے علامہ شامی فرماندے نے حقیقت اے وے وہ کہندے نے تسی اندی مثال سمجھو کہ جویں دودھ دے اندر مکھن موجود ہوندا ہے لیکن تسی مکھن نو کڈن واسطے ایک پروسیس کرنا پیندا ہے شام نو کڑے دودھ نو جاگ لاؤنی پیندی ہے تے پھر جدو سرگی ہوئے تے اٹھ سوانی تو گھات مدھانی تے ویلڑا پچھلی رات دائی اٹھ سوانی نی تو گھات مدھانی الف اٹھ سوانی ہون دودھ جمعیاں پیائی اینج جناب مدانی پاؤن دا ٹائم آ گیا ہے اٹھ پہ سوانی وضو کر لے وضو کر کے دنیا ستی پئیو مسلح ڈال نفل پڑھ لے سمجھ گئے ہوگے کیڑی سوانی دی گل پئی ہوندی ہے اٹھ سوانی تو گھات مدھانی تے شاید تو انہوں یاد ہوئے حضور قبلہ میاں نظیر احمد نقشبندی مجددی مرتضی رحمت اللہ تعالیٰ علیہ جدو پڑھ دے ہوندے سن تے فرما دے سن مدھانی کیڑی اللہ دی مدھانی اٹھ سوانی تو گھات مدھانی تے ویلڑا پچھلی رات دائی اٹھ سوانی نی تو گھات مدھانی الف اٹھ سوانی نی تو گھات مدھانی تے ویلڑا پچھلی رات دائی اٹھ سوانی اللہ کرے نصیب ہو جاوے اٹھ سوانی دودھ بھی کڑیا ہووے وچ کسے کتے شتے نے منہ بھی نہ ماریا ہووے شام نو جاگ بھی پراپر لگی ہووے تے فرما دے نے پچھلی رات دا ویلا ہو گیا ہن اٹھ پو مدھانی پاؤن دا ٹائم آ گیا اٹھ سوانی تو گھات مدھانی تے ویلڑا پچھلی رات دائی ویلڑا پچھلی رات دائی ویلڑا پچھلی رات
رات دا یہ رات مکن والی ہوئے گو دن چڑھن والا ہی دھیان کر لے آئے ہائے اتو ہو گئی دھمی ہو گئی دھمی ہو گئی دھمی تے دودھ نہ جمی تے ویلڑا وقت بارات دائی تو ہو گئی دھمی بڑے سونے اشارے دے دیتے نے انہاں کیا دھمی تا ہوئی پئی اون وینا کی اٹھ سوانی او جے نصیباں وچ ہو جاوے مہر صاحب سن دے پیسان انہوں نے آکھیا میری بھی گل سن لو انہاں کیا تالیا نیک تے بخت چنگیرے تینال ہو پیاریا بات ہوئی تیرے قدمہ دی خاک نے پاک کیتا کل عیب تھی اساں نجات ہوئی لوں دے وچ نور دے شولے گم اساں دی ذات صفات ہوئی قلعے والیو ہر دن عید اسانوں تے ہر رات معراج دی رات ہوئی سونیا جدوں دے تواڈے لڑ لگ گیا او کوئی بھی رات قضا ہوئی نہیں کہندے نے چل بھی ویلی ہن تو اپنی نصیحت کرو نہ کیا میں تے آکھی جانا ہے الف اٹھ سوانی تو گھت مدھانی تے ویلڑا پچھلی رات دائی تو ہو گئی دھمی تے دودھ نہ جمی تے ویلڑا وقت برات دائی دوستان عزیز جاگ بھی لگ گئی پچھلی رات اٹھیا رڑک لیا اور جدوں دودھ وچ مدھانی پائی پھیرے دیتے لسی وکھری مکھن وکھرا انہاں کیا مکھن کتھوں نکل آیا میں کیا دہی دے وچوں نکلیا انہاں کیا دہی کتھوں آئی میں کیا دودھ دی بنی انہاں کہندا مطلب اس دودھ وچ مکھن تے ہے سی میں کیا جی ہے سی انہاں کیا پھر نکلیا کیویں میں کیا پروسیس کیتا مکھن باہر آ گیا انہاں کیا شریعت تے طریقت دا پروسیس کر لے حقیقت آپ ہی باہر آ جائے پر ذرا اخلاص دے نال لوکاں نو وکھاؤن واسطے نہیں جدوں دعوت اللہ ہوے گی تیرا ہر کام صرف رضا الہی واسطے ہوے گا صرف اپنے رب نو راضی کرن واسطے ہوے گا نذرانے لین واسطے نہیں اپنی چودر قائم کرن واسطے نہیں اپنے جناب جی اپنی ذاتی پراپرٹیاں تے جائیداداں بناؤن واسطے نہیں بلکہ او جے مریداں دا پیسہ بھی لواویں تے اون دے نال بھی دین دی خدمت ہی ہووے ہر کام وچ نیت چنگی ہووے خدمت دین دی رضا الہی واسطے دنیا نو جڑا سبق دسیں اللہ رسول دی محبت تے پیار دا او بھی رضا الہی واسطے ہوئے اور جدو شریعت تے بھی عمل کریں گا طریقت تے بھی عمل کریں گا تینو حقیقت آپ پہ ہی نصیب ہو جاوے مرشد دی کی تھی بایت مرشد دی بایت کی تھی میں کامل مرشد دی گل پہ کرنا اور ساڑھے پیران دے پیر اگو اونا دے پیر حضرت خواجہ غلام مرتضی فنافر رسول دے پیر خواجہ بدر الدین رضی اللہ عنہ اگو اونا دے پیر حضرت خواجہ دائم الحضوری سرکار فرماندے نے علم ضروری چون بود حاصلت پیر گزیں پیر کند واصلت ضروری علم پڑھ لمیں تے پھر مرشد کامل دے دامن کرم نال وابستہ ہو جا تینو وہ واصل کرے گا پیر چون شاہین تو چون مور ہے پیسر گیر پرشتا بسوریا بپر فرما دینے پیر شاہین دی مثل ہے تو کیڑی ورگائے تے جے چانا ہے عالم بالا دی سیر کرنی تے شاہین دے پرانال چمبڑ جا پیرانال چمبڑ جا تے جتھے شاہین دی پرواز ہوئے گی ہوتے تیری پرواز ہوئے گی تے نال تیان کریں مدعیاں نند دری روزگار دام نہاں دند برائے شکار او اس زمانے دے ویچ 2 نمبر پیر بڑے لگے پھر دینی شکار واسطے انہوں نے جال سٹیا ہے شکار واسطے جال پھسایا ہے فرماندے نے از ہما پیران دلت آزاد کن فرماندے نے پیر ایمیں دینی ظاہر شام مسجد و باطن کنیس اینا دا ظاہر مسیت تے اندر گرجے نہیں تے بس تینوں میں بہت ہی کی گل کرنی ہے از ہما پیران دلت آزاد کن روئے سوئے شاہ جہاں باد کن اور ایہو جا سارے پیران کو دل آزاد کر لے جان چھڑا لے اے جو سوشل میڈیا دا دور تے آندے نے تعلیم کراں چا پڑ گئی ہے کار تعلیم پڑ گئی ہون تا جاہل ریائی کوئی نہیں
دنیا بڑی سیانی ہو گئی ہے. اور میں آخیا اینی کو سیانی ہو گئی. اگلے دن میرے کو ایک بندہ آیا تے آ کے انہیں مینوں پیپر وکھایا تے مینوں کہن لگا جی یہ پیپر ہے تے میں اپنی بیبی نوں دتیاں نے طلاقاں. میں کہا کنیاں نے جی پڑھ لو. میں اتنے لکھا ویکھیا میں کہتا 3 لکھیاں نے. انہیں آگیا آہو جی میں دے دیتیاں نے. تے ایک نا بندے نے میں پوچھا سی تے انہیں اگوں آخیا بھی یہ کونی ہوئی. تے میں آخیا میں قلعہ شریف جانا وا تے میں خلیل احمد کو پوچھنا وا. میرا نام لیا میں اندر کو پوچھنا وا تے ہوئی ہے کہ نہیں. میں کہتا 3 لکھیاں نے 3 ہو گئی نے. مینوں آتا ہے میرے پیر ہوری بھی آئے سن. میں کہا پیر ہوری کدھر دے سن؟ انہیں دسیا جی ادھر دے سن. میں جگہ دا نام نہیں لیندا. انہیں آخیا ادھر آئے سن. میں کہا پھر وہ پیراں نے بھی پڑھیا کاغذ تے انہیں آخیا پتر طلاق نہیں ہوئی. میں کہا وہ کیویں؟ کہندا پیر ہوری آندے سن جدوں اساں جو نہیں دتی. میں کہا انا للہ و انا الیہ راجعون. پتر جدوں اساں جو نہیں دتی تے کیویں ہو گئی؟ میں کہا اچھا جی اگے کونسل دا رولا ہوندا سی بھی مؤثر ہوئی ہے کہ نہیں ہوئی. ہوں ایک باری بندہ طلاق دے تے پھر اگوں پیر ہوری بھی دین تے تاں ہوے گی. میں کہا بڈھی تیری ہے پیر دی ہے میری ہے. تے میں طلاق اور پیر نے دینی سی. میں کہ شرم نہیں آؤندی نہ تینوں آئی ہو جا پیر دی بیعت کرن لگیا نہ پیر نو آئی ہو جی چبل مارن لگیا. جدوں اساں جو نہیں دتی تے پھر کیویں ہو گئی؟ اور ساڈے بزرگ فرماندے نے از ہما پیراں دلت آزاد کن. یہو جا جنہیں بھی پیر نے فراڈیے انہاں کولوں دل آزاد کر لے. روئے سوئے شاہ جہاں باد کن. تے جا پھر جے کوئی پیر ویکھڑا ہی نا تے دلی چلا جا. دلی چلا جا تے اونا دیاں نشانیاں میں تینوں دس دینا وا. جدوں ویکھیں گا نا تے تیریاں اکھاں نو ٹھنڈ پہ جائے گی, دل نو سکون ہو جائے گا. تے ایک صفت انہاں دی آویو فانی فی اللہ فلا فی الرسول. فانی فی اللہ فلا فی الرسول. فانی فی اللہ فلا فی الرسول. فانی فی اللہ فنا فی الرسول. فانی فی اللہ فنا فی الرسول. جدو تو پہنچے گا تے ویکھیں گا تیرا دل قبول کرے گا, دل مان لوے گا واقعی پیرے کیوں دی شان ہے وے. فانی فی اللہ فنا فی الرسول. فانی فی اللہ فنا فی الرسول. شیخ جدوں توجہ کرنا ذرا, شیخ جدوں دسدا ہے اے فرض اے واجب اے سنت اے مستحب. ہن تانوں دسیے معرفت کی شے. شیخ نے کہا فرض یہ بھی ادا کر, اے سنتاں نہیں انہاں نوں بھی ادا کرنا, واجبات نوں بھی ادا کرنا, مستحبات نوں بھی ادا کرنا. انہاں نوں ادا کرنا ہے ٹھیک ہو گیا جی. اے حرام ہے تو بچنا ہے, اے مکروہ ہے تو بھی بچنا ہے, کوئی گڑبڑ نہیں کرنی. ٹھیک ہو گیا جی. استغفار اس طرح کرنی, درود شریف اس موقع تے پڑھنا ہے, 3 باری سورہ مزمل شریف پڑھنی ہے, 3 باری درود مصطفیٰ شریف پڑھنا ہے, 1 باری قصیدہ بردہ شریف پڑھ لیں, پھر قصیدہ ناجیہ شریف تے فلاں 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 معمول سارا. اے پروسیس ہے, اے معمول ہے. اینو پڑھی, اے معمول شیخ دا دسیا ہویا, اونوں پڑھنا اینو کہندے نے سلوک, تے پڑھن والے نو کہندے نے سالک. معمول تے عمل پیرا ہونے والا ہے سالک. سالک جدو اس رستے تے چلدا ہے, معمولات نو پڑھدا ہے, تے اون دے دل تے جیڑا خطاواں دا, گناہاں دا, غلطیاں دا, کوتاہیاں دا, نافرمانیاں دا, نالائکیاں دا گند چڑھیا ہوندا ہے نا, او زنگ اترنا شروع ہو جاندا ہے. جدو دل تو زنگ اتردا ہے تے پھر وہ شیشہ روشن ہوندا ہے. دل تو نفسانی خواہشات دا زنگ اتردا ہے, گناہاں تے خطاواں دا زنگ اتردا ہے, پھر شیشہ روشن ہو جاندا ہے. میرے شیخ نے ایک گل اور بھی فرمائی, فرمایا یہ معمولات نال زنگ اتردا ہے تے فرمایا کچھ زنگ بہت ہی ڈاڈے ہوندے نے, او جے ایندے نال نہ اتردا پیا ہوئے تے پھر کیمیکل مار لو وہ زنگ لے جائے گا. سمجھ گیا ہوگے کیڑا کیمیکل ہے. اور میرے شیخ نے فرمایا کیمیکل کیڑا؟ فرماندے نے جدو نیتے نہ 2 رکعات تے رکوع جاویں تے جاں سجدے جاویں تے موتی برسنا شروع ہو جان. ایو کیمیکل ہی اللہ دی بارگاہ دے اندر سجدے پیا ہوئے تے تیری اکھ آنسو برسا رہی ہوئے, دل دے اتے لگیا ہر قسم دا زنگ تیرا دور ہو جاوے گا. فرماندے نے ساری چمک دمک تو انہی موتیوں میں ہے, آنسو نہ ہو تو عشق میں کچھ آبرو نہ ہو. فرماندے نے اوے اللہ تو ڈردا ہویا کوئی بندہ اگر آنسو بہاندا ہے اور چہرے تے گردا ہے, ایک آنسو چہرے تے گر جاوے
تے میرے آقا فرما دے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا، اور میرے شیخ نے نال حدیث کوڈ کی تھی، با حوالہ حدیث ذکر کی تھی، فرمایا اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم فرمایا کہ اللہ تعالیٰ تو ڈردا کوئی بندہ رو پیندا ہے، چہرے تے آنسو ڈگدا ہے، پھر اللہ پاک اس چہرے نو دوزخ وچ نہیں جان دیندا، حرام کر دیندا اگ دے اوتے او چہرہ۔ تے اگے آپ نے فرمایا اے تے خوف خدا دا رونا ہے جیڑا اللہ دے عشق وچ تے پیار وچ تے عشق مصطفیٰ وچ رونا ہے، ان دا درجہ اس آنسو نالوں بہت ہے۔ زنگ اتریا، کائنات دے وچ واقعات ہو رہے ہیں، کائنات دے اندر جتنے بھی واقعات نے، ہر واقعے نو جدو بندہ سمجھ جاوے اے واقعہ اللہ تعالیٰ دی فلاں صفت دا مظہر ہے، اے اللہ دی فلاں صفت دا مظہر ہے، اے صفت جبار دا مظہر ہے، اے صفت قہار دا مظہر ہے، اے صفت رحیم دا مظہر ہے، اے صفت رحمان دا مظہر ہے، اے فلاں صفت دا بندے نے جس وقت پوری پہچان ہو جاوے انہوں کہندے نے اینو پہچان ہو گئی ہے، تے پہچان نو ہی معرفت کہندے نے۔ ہر پہچان نو معرفت نہیں، خاص پہچان ہے جڑی طریقہ دے وچ انہوں معرفت کیا جائے، شیخ واسطے ضروری ہے، لیکن ساڑی ایک بدقسمتی بھی ہے، عجب بدقسمتی۔ سوال تو آڈے تے میں نے یہ دسو کہ کسے بندے نو پیٹ چ درد ہوندا پیا ہوئے تے کدی وہ سبزی والی دکان تے گیا کہ پاجی بتاؤں گے نے ٹنڈے ہے نے کیوں میرے پیٹ چ درد، انہیں آکھنا بھائی ڈاکٹر کول جا، میرے کول کی لینا آ گیا، ایویں ہی ہے۔ تے کدی بندہ گیا بھی نہیں، سیدھا ڈاکٹر کو، بخار ہو جائے تے سیدھا ڈاکٹر کو، ٹھیک ہے۔ اور کسے بندے دا کوئی خدا نہ خاص ایکسیڈنٹ ہوتا، ہڈی ٹوٹ جاندی ہے تے وہ ویلڈنگ والی دکان تے چلا جاوے کہ پاجی دو راڑ کڈو تے ذرا ٹانکے لا دیو، کدی انج ہویا ہے وہ ڈاکٹر آرتھوپیڈک کول جائے گا یا اوتھے جائے گا جڑے ہڈیاں جوڑ دے نے، سیدھا ڈائریکٹ اوتھے جائے گا، ایویں ہی ہے۔ تے دین دا مسئلہ پوچھنا ہوئے، دین دا مسئلہ تے پھر کم از کم اس بندے کول جانا چاہیے نا جنہیں دین پڑھیا ہے، تو ضروری ہے نا۔ ایتھے پنڈ دے وچ کوئی بندہ 10 سال 12 سال 15 سال ڈنگراں نو پٹھے پاندا، اکو باری 5-4 ڈبے چ ملم جی کھول کال کے بہ جاوے تے بورڈ لکھ کے لا دے کہ میں ہڈی جوڑ دا علاج کرنا وا، بندیاں ساریاں دے سامنے بھی 15 سال تو پٹھے پاؤندا رہیا ساڈے سامنے، تے پڑھیا تو ایک جماعت بھی نہیں، تے ڈبے کھول کے بیٹھا اندے کول کوئی ہڈی جڑائے گا، کوئی نیڑے جائے گا اندے کسے بھی نہیں جانا۔ وہ آکھن گے تیرے کول ثبوت کی ہے، وہ کم از کم یہ ہوئے بھی تیرے پیو دادا یہ کام کردے رہنے، تو انہاں دے کول بہ کے تربیت حاصل کیتی ہوئے، انہاں دے کول بہ کے تو جوڑدا رہا ہوئے، تو سمجھ آ رہی ہے؟ تو انہاں دے کول بہ کے یا کسے ہاسپٹل دے وچ تو رہا ہوئے، کسے کالج میڈیکل کالج وچوں تو تعلیم حاصل کیتی ہے، تے سانو 10 کوئی سند وکھا تے پھر بھائی تیرے کول علاج کرواواں گے، ورنہ نہیں کرواواں گے۔ دسو کو بندہ جائے گا ہڈی لے کے اندر کو، وہ دعوے بھی کیتی جاوے میں جوڑ دینا وا، پھر بھی کسے جانا نہیں۔ لیکن بڑی عجب بات ہے، ساڈا دینی شعبہ افسوس ہوندا ہے بات کرن لگیا کہ مسجداں دے وچ امام رکھنا ہوئے نا سی مسجداں وچ تے لوگ امام رکھن لگیا، بھئی منصب امامت ہے، رسول اللہ دا منصب ہے، حضور خود جماعت کرواندے سن، اور امامت او جگہ ہے جتوں پوری دنیا دی دینی رہنمائی ہوندی ہے۔ ایک پنڈ پورے چ ایک مسجد ہے تے لوگاں نے اس مسجد والے رجوع کرنا ہے، لہذا مسجد چ بیٹھا بندہ پورا عالم دین ہونا چاہیے۔ یہ گل میں آیا نہیں؟ لیکن عجب بات ہے کہ جس وقت کو بندہ آندا ہے تے امام چلا گیا جی امام رکھنا ہے، اچھا جی لو جی امام رکھنا ہے تے ہن کی ہوئے گا؟ لے بھی بابے اکٹھے ہو جو، ایک امام آیا انہیں چیک کرنا ہے، چل بھی تقریر سنا، انہیں تقریر سناونی، کان تے ہاتھ رکھ کے 2 شعر سنائی، تے نہیں پتہ کرنا بھی قرآن پڑھیا ہے، نہیں پتہ کرنا حدیث پڑھیا ہے، اور نہیں پتہ کرنا کہ انہوں کو فقہ بھی پڑھی ہے، نہیں کو آندی ہے نہیں آندی، کوئی چکر نہیں۔ میرے استاد گرامی علامہ محمد رشید نقشبندی رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے، میں ایک مسجد کے اندر میری اپوائنٹمنٹ ہوئی اور میں اتنے چلا گیا، تے اتنے انہوں نے میرا انٹرویو لینا سی، میں انٹرویو دین چلا گیا۔ فرماندے نے جس وقت اتنے میں ویکھیا تے بابے 5-7 آ کے بہ گیا، کوئی اس دکان تو اٹھ کے کوئی اتھو اٹھ کے، سارے مارکیٹ سی، مارکیٹ دی مسجد سی، دکانہ تو اٹھ کے کوئی دکاندار آ کے میرے سامنے بہ گیا، میں شکلاں تو ہی پچھان لیا بھی یہ تاجر لوگ نے، تے اگر انہاں دی اگے کتاب رکھ دیتی جائے نا تے ایک سطر نہیں پڑھ سکتے، لوگ عربی عبارت دی ایک سطر نہیں پڑھ سکتے، تے استاد شیخ الحدیث بھی سن تے شرعی عدالت دے جج بھی رہ چکے سن،
جس وقت جا کے کرسی تے بیٹھے تھے کہ بابا آندا مولوی صاحب تسی قیامت دیاں نشانیاں دسنیاں نے اپنی تقریر وچ. استاداں نے خطبہ شروع کیتا نحمدہ و نصلی علی رسول الکریم فرماندے نے بابے کیا قیامت دیاں نشانیاں دسنیاں. سب تو بڑی قیامت دی نشانی یہ وے ایک عالم مستند عالم دین ان دا انٹرویو تے امتحان لین واسطے جاہل لوگ اکٹھے دکاندار اٹھ کے کوئی اس دکان تو اٹھ کے آ گیا کوئی اتھوں اٹھ کے آ گیا کوئی اتھوں اٹھ کے آ گیا جنہاں نو الف با تا حروف تہجی بھی پورے نہیں آوندے شیخ الحدیث دا امتحان لین اے بیٹھے نے. اس تو بڑی قیامت دی نشانی اور کی ہو سکتی ہے؟ اجا استاد فرماندے نے میری ایکو نشانی تے پاس ہونا مینوں کر دیتا انہیں. اجا میں ایکو ہی دسی سی تے اجے حدیث دی روح نال جڑیاں او دسنیاں سن انہاں نوں ایکو ہی پسند آ گیا. انہاں کہا ٹھیک ہے جی ٹھیک ہے تسی پاس ہو. ساڈی صورت حال ہے کہ اسی امام مسجد بھی رکھنا ہوئے تے کسے مستند ادارے دا نہیں. اور تسی شکر کرو الحمدللہ آستانہ علیہ قلعہ شریف تے تعلیمی ادارہ مکمل درس نظامی پڑھایا جا رہا ہے. اور اتوں دے فارغ التحصیل علماء جتھے جتھے جا کے بیٹھے نے شکر الحمدللہ کوئی 70-75 دے قریب تے ساڑھے قلعہ شریف دے راؤنڈ اباؤٹ علماء بیٹھے نے کام کر رہے نے. الحمدللہ سب دے اوپر نگرانی بھی ہو رہی ہے خوبصورت اور بہترین کام ہو رہا ہے. اور جتھے جا کے بہندے نے کام کردے نے لوگ آ کے دستے نے کہ پتہ لگتا ہے کسی استاد نے چنڈیا ہے نا. لیکن یہ ہوندہ جدو کمپنی چو مال گیا ہوئے کمپنی چو منڈی فیض آباد ٹھیلا بنا کے تے اوتے نمبر پلیٹ بھی کوئی نہ ہوئے تو ادھر نو بھجا جاوے ادھر نو بھجا جاوے نہ ہوندا کوئی چلان تے نہ کوئی گل تے نہ کوئی بات او جدھر نو بھی ٹر گیا نکل گیا. تے جدو نمبر پلیٹ کمپنی دی لگی ہوئے پھر کمپنی ذمہ دار بھی ہوندی ہے. ہاں جی تے ایک ہور تانوں مبارک ہوئے کہ نئی بلڈنگ دا اج آغاز کر دیتا ہے باقاعدہ. طلباء دی تعداد 400 دے قریب ہو گئی سی تے ایتھے رہن واسطے نہیں سی ہے 3 کمرے بھی 5 6 7 کمرے سن جنہاں جو باقی سارے انتظامیہ دے سن تے 3-4 طالب علماں دے کمرے تے کوئی برآمدیاں سو جاندے ہن کوئی سجے کوئی کھبے کوئی دائیں کوئی بائیں. تو دوستاں نال میٹنگ کیتی پروگرام بنایا کہ بھائی جنی دیر تک نئی بلڈنگ کو 50-60 کمرہ نہ بنایا جائے ساڈا گزارا نہیں. تے انہاں کہا بسم اللہ کر کے شروع کر دیو. الحمدللہ اے دیکھیا ہونا تسی اے برآمدے دے وچوں نظر آ رہا ماحول تے دعا کرو کہ خیر خیریت نال مکمل کرن دی اللہ پاک توفیق عطا فرمائے. اوے آستانہ علیہ قلعہ شریف تو خواجہ غلام مرتضیٰ فناف الرسول دا علمی تے روحانی فیضان ہے. ہاں جی اور انشاءاللہ تا قیامت چلدا ہی رہنا ہے. ہن مسئلہ ہے کہ جویں عالم واسطے ضروری ہے کہ انہیں کوئی سند ہوئے تے پیر واسطے ضروری نہیں کہ انہیں کتوں کوئی تربیت لئی ہوئے. کوئی بندہ ایتھوں تواڈے سامنے دکان پائی ہے تجارت کردا ہے نہ انہیں قرآن پڑھیا نہ انہوں حدیثاں آندیاں نے نہ انہوں فقہ اپنے مسائل بھی اپنی ضرورت دے مسائل بھی اخذ نہیں کر سکتا قرآن و حدیث وچوں تے او بندہ انہیں کسی شیخ دی صحبت وچ رہ کے تربیت بھی نہ لئی ہوئے تے شیخ نے انہوں اجازت بھی نہ دیتی ہوئے تے جدو او بہ کے تے او روحانی تربیت شروع کر دے گا ان کا رزلٹ کی نکلے گا بھئی جیڑا خود ہی جنہوں تربیت نہیں ہے گی وہ کی تربیت کسے دی کرے گا. عالم واسطے ضروری ہے کہ انہیں علم پڑھیا ہوئے. شیخ واسطے ضروری ہے کہ انہیں کسے شیخ کو تربیت لئی ہوئے تے جی میں عالم نو فائنل ایئر تو بعد اساتذہ سر تے دستار بن دیندے نے کہ جا بچیا ان تینوں چھٹی ہے جا کے تو پڑھا بھی سکنا ہے فتوہ بھی دے سکنا ہے. اسی طریقے دے نال شیخ جدوں کسے مرید دی تربیت کردا ہے تے پھر شیخ انہوں اجازت دیندا ہے کہ لے بھائی تینوں اجازت ہے تو اگوں لوگاں نو بیعت بھی کر اور انہاں دی رہنمائی بھی کر. ایک تا اے ضروری ہے. عجب بات ہے ایسا محفل میلاد دا شروع کیتا سلسلہ تے جلوس لے کے آئے اور آ کے لنگر شریف کھولدا تے شام نو ایک بندہ میں ہے نا بڑا ویکھیا ہے مینوں کتوں جلوس لبھا نہیں وہ مینوں بندے آ کے دسیا میں کہا پھڑ کے لیاؤ میرے کو جلوس میں وہاں سارا دن کھرلیاں دے ڈنگراں نو پٹھے پاوندا ہے تے جلوس اینوں کھرلیاں دے تھلیوں لبھنا سی اینوں کتھوں لبھنا سی جلوس یا وہ جوار دے ٹک اگوں لبھنا سی
کتوں جلوس لبنا سی؟ اور میں کہا جلوس وہ دسن گے جنہ دے کول الماریاں دے وچ بخاری شریف بھی ہے، جنہ دے کول ترمذی شریف بھی ہے، جنہ دے کول قرآن دیاں تفسیراں بھی پئیاں نے، جنہ دے کول فقہ دیاں کتاباں بھی پئیاں نے، وہ تینوں دسن گے کہ اے تے نکا جا جلوس ہے، میرے نبی دی شان دا او جلوس ویکھن والا ہوئے گا جدوں اس جلوس وچ مسلمان بھی وچے ہی تے اللہ نے سارے کافر بھی کٹھے کر کے وچے ہی بہا دینے نے، مگر لا دینے نے، چلو بھی لگو پیچھے لگو، اج میرے نبی دی عظمت دا جلوس جا رہا ہے، نبی پاک اگے اگے ہون کے ساری دنیا پیچھے پیچھے جلوس ہوئے گا کہ نہیں ہوئے گا؟ تے تینوں میں کہا جلوس دسے تو اکھاں تے اینک لا جڑی چڑھائی او محبت رسول دی اینک لا تینوں پتہ لگے۔ اسی طریقے نال طریقت واسطے بھی ضروری ہے، اور شیخ دی صحبت حاصل کیتی ہوئے پھر اندے وچ طریقت والی کو گل بھی تا نظر آوے نا۔ ہن طریقت والی گل کی ہے؟ طریقت دے جڑے روحانی آستانے نے انہاں دے مقاصد کی نے؟ وہ ایک گاجر لے لو نا، گاجر تے گاجر جڑی ہے ایک پاسے کھنڈ دا شیرہ تے ایک پاسے لون گھولیا ہوئے، تے گاجر نو کھنڈ دے شیرے چ پا دیو تے ایک گاجر نو لون والے چ پا دیو، کچھ دنوں تو بعد ایک مربع بن جائے گی تے دوجی اچار بن جائے گی، ایویں ہی ہے نا۔ تے اے روحانی آستانے نے نرے کھنڈ دے شیرے، ایتھے اچار والی کڑواہٹ تے نفرت تے غصے، انہاں نفرتاں دی گنجائش اگر اس تو علاوہ کوئی گل ہے تو میں نے دس دیو، تے جے اے ہی ہے تے پھر سمجھ جو روحانی آستانہ اوہی ہے جتھے مٹھاس ہے، جتھے محبتاں نے، جتھے پیار ہے۔ نہ یقین آوے تے میرے آقا دا فرمان پڑھ لو، میرے آقا و مولا حضرت خواجہ نور محمد فنافر رسول سرکار آپ نے فرمایا پیر بھائی مل پوے تے انج سمجھا جے جی میں پیر ہی مل پیا سی۔ یہ گل سنی ہے؟ پیر بھائی مل پوے تے ایویں سمجھا جے جی میں پیر مل پیا ہے۔ تے ہن ایک پیر بھائی دوجے پیر بھائی نو ملے تے پھر نظر ہونا چاہیے نا بھی واقعی انہیں احترام انہاں کو کیتا ہے کہ جی میں پیر مل پیا ہے۔ سرکار دے دربار شریف تے نا ایک پولیس ملازم سی حضور دا غلام، محمد شریف ہوندا نام سی، حوالدار سی، کانے دا رہن والا سی۔ وہ آیا دربار شریف تے ملن، تو سرکار نے فرمایا کہ اجازت چلائی تے فرمایا کدھروں دی جانا ہے اجازت؟ فرمایا فروٹ منڈی والوں لنਘ کے نا تے اوتھے چودھری بشیر ہوئے گا آوان برادری دا، چودھری بشیر احمد آوان نقشبندی مجددی مرتضائی رحمت اللہ تعالی علیہ، جنہوں نے حضور نے کمیٹی ممبر خود منتخب کیتا سی تے بڑا لاڈلا سی حضور دا، اور بڑے بڑے جدو حضور ناراض ہوندے سن نا تے انہوں معافی چودھری بشیر ہی لے کے دعا دا ہوندا سی۔ ہاں جی، انہوں نے پھر جا کے چودھری دے بوئے تے بیر نہ کرنا کہ چودھری تو سرکار کو معافی لے دے، تے جدو انہیں آ جانا تے سرکار نو پتہ لگ جانا کرنا بھی نال آیا تے انہیں معافی واسطے ہی آیا تے گلاں بھی سیدھیاں سیدھیاں کرنیاں۔ اچھا ہن اون دی عقیدت تے محبت سن لیا جو ذرا۔ چودھری بشیر احمد آوان رحمت اللہ تعالی علیہ فروٹ منڈی اپنی آڑت تے بیٹھا ہے، شریف حوالدار ان پیغام ملیا کہ چودھری بشیر نو مل کے جائیں تے انہوں آکھی کہ حضور بلاندے نے تے آج مل کے تے واپس کر جاوے۔ پیغام لے کے شریف حوالدار ٹر پیا، لبدا لباندا آڑت تے گیا تے چودھری صاحب نے نا کھاتا کھولیا تے کھاتا اگے رکھ کے تے وہ کام کرتے ہیں پہ شریف حوالدار اندر آیا تو انہیں آکھیا السلام علیکم، تے چودھری صاحب کہتے ہیں وعلیکم السلام، سر نہیں چکیا، وعلیکم السلام تے اوویں ہی لکھی گئے، لکھ دیاں کہتے ہیں ملنا آیا کوئی بہ جا، ہاتھ نال اشارہ کیتا بہ جا۔ وہ حوالدار صاحب بہ گئے تے چودھری صاحب ذرا کوئی فارغ ہوئے نا تے کہتے ہیں ہاں بھائی، انہیں کہا جی میں پیغام ایک لے آیا ہاں دربار شریف تو آیا۔ چودھری صاحب دربار شریف تو؟ ہاں جی، کی نام ہے تیرا؟ محمد شریف۔ اچھا جی میں نے سرکار نے کلیا ہے۔ اچھا تینوں سرکار نے بھیجا ہے؟ اوہو خیر ہوئے۔ اچھا تے تو میرا پیر پائی ہے؟ میں نے کہا ہاں جی پیر پائی ہیں۔
بلے بلے سرکار نے تینوں بھیجا ہے جی، مینوں سرکار نے بھیجا، پیغام میں دینا، وہ سن لو تو میں چلیا۔ اے نہیں نہیں انج نہیں، انج نہیں، تو اس طرح کر، تیری مہربانی ذرا ایک باری نہ دروازیوں باہر ہو تے اوتھوں تو آ، میرے کو غلطی ہو گئی ہے، میں اپنے پیر بھائی دا استقبال نہیں کر سکیا۔ میرا پیر بھائی آیا ہے، میں اوندا استقبال کرنا ہے، پیر بھائی دا میں استقبال کرنا ہے۔ ہاں جی لو جناب، او آ کے چلو ٹھیک ہے، نہیں نہیں تیری مہربانی، مینوں بے چینی ہو گئی ہے، میرے کو غفلت کیوں ہو گئی ہے؟ تو میرے آقا دا مرید، میرا پیر بھائی آیا ہے، سرکار دا کلیا آیا ہے، تے تو ذرا باہر ہو۔ انہوں سمجھ آ گئی، وہ باہر چلا گیا۔ جدو باہروں آیا نا تے چودھری بشیر اٹھ کے کھلو کے ان دا استقبال کر کے انہوں انج بٹھایا موڑے دے اتے، تے بٹھا کے تے پھر کہندا بہ جا، پھر پتہ نہیں چائے منگوائی، کوئی بسکٹ منگوائے، وہ گل کرے، انہوں نے کہا نا اجے نہیں، مینوں اپنی تسلی پوری کر لین دے۔ انہوں بٹھا کے ان دی سیوا کی تھی، تے اس تو بعد آکھیا جی محمد شریف صاحب دسو سرکار نے کی فرمایا سی؟ ہاں جی اے استقبال پیر بھائی دا اینج ہونا چاہیے ہے، تے شکر الحمدللہ سانو نصیب ہے۔ تساں کدی ویکھیا ہوئے کوئی مجمع بھریا ہے، ماشاءاللہ اندر بھی بھریا ہے، سین بھی بھریا ہے، مینوں بندہ انہاں چیز نوں کدی ویکھیا ہوئے کہ کسے پیر بھائی دے کولوں میں کوئی تیوڑی وٹی ہوئے یا ترشی ویکھی ہوئے یا کوئی نفرت کیتی ہوئے؟ کدی بھی کوئی پیر بھائی یہ گل آ کے آکھے کہ میں فلاں جگہ تے بیعت ہاں، فلاں جگہ تے بیعت ہاں، کسے جگہ تے بھی کوئی مینوں پورے پیر بھائیاں دے سامنے انہوں چیلنج سمجھ لو، کوئی یہ گل آ کے آکھے کہ میں قصور بیعت ہاں، کوئی آکھے میں لاہور بیعت ہاں، کوئی آکھے میں فلاں جگہ تے بیعت ہاں، کتے بھی بیعت ہاں، تے میں نفرت کیتی ہوئے بھی نہیں نہیں تو فلاں جگہ تے بیعت، تو میرے ہاتھ تے بیعت کیوں نہیں کیتی، لہذا باہر ہو جا، یا فلاں تے اجازت ہی نہیں، میرے کو نفرت دا اظہار ہویا ہوئے کوئی ایک بندہ، تے شکر الحمدللہ تربیت انج دی ہوئی ہے، تربیت ہوئی ہے۔ میرے شیخ حضور قبلہ میاں نذیر احمد رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ ایک دفعہ کچھ پیر بھائیاں دے بارے بات کر رہے سن، کوئی واقعہ سنا رہے سن، تے میرا بچپن سی 7-8 سال دی عمر سی، گل اجے بھی مینوں یاد ہے، تے میں سخت لفظ پیر بھائیاں دے بارے بول دیتا، آپ نے گل اوتھے روکی تے روک کے، تیرے نال بھی کئی باری انج ہویا، روکی تے روک کے تے مینوں فرمایا کہ اے لفظ تو واپس لے، حضور دے غلاماں دے بارے لفظ کیوں بولیا ہی؟ او میرا تا نا ایک باری جویں رنگ اڑ جاندا ہے، کیوں بولیا یہ لفظ؟ پیر بھائیاں دے بارے لفظ نہیں بولنا، میری تربیت اے ہوئی ہے تے الحمدللہ کدی کسے پیر بھائی دے بارے اوے اسی تے اٹھ کے کھلو کے استقبال کرن والے ہاں، اگوں کوئی چپیٹاں نال استقبال کرے، کوئی سوٹیاں نال کرے، اون دی مرضی، اون دی سوچ، اونوں مبارک، شکر الحمدللہ۔ اور ساڈی تربیت ساڈے شیخ نے انج کیتی ہے جویں ساڈے شیخ دی انہاں دے شیخ فنا فر رسول نے کیتی سی، اور انشاءاللہ العزیز میرے شاگرد بھی ہے نے، چلو میری ڈیوٹی لگی ہے میں بیعت کرنا، میں اللہ دے گھر وچ بیٹھ کے کہہ رہا کہ کوئی بندہ مینوں یہ بھی دس دے کہ کدی میں گل آکھی ہوے تو فلانی جگہ تے بیعت نہ ہوئی، ضرور میرے ہاتھ تے بیعت ہو، کوئی ایک بندہ آکھ دے، وہ جڑا آ کے کہندا بیعت ہونا کیوں، آل ہے حضور دی، چلو ہے یہ نا حضور دی آل ہے، وہ آل سمجھ کے آ جاندے نے، ہن جڑا آ جاندا انہوں ٹھڈے تا نہیں نہ مارے جاندے، شیخ نے اجازت بھی دیتی ہے بھی تو نا دس چھڑیا کر، شیخ دی اجازت بھی ہے وے، جڑا آندا ہے ساڈی تا ڈیوٹی ہے وے، وہ جڑا آوے انہوں جو بھی حضور دا نام ہے وہ دس دیو، جو حضور نے عشق مصطفیٰ دا درس دیتا ہے انہوں دیتی جو تسی درس، اسی تا ہاں ڈیوٹی دین والے، اور جیڑی تربیت ساڑی ہوئی ہے انشاءاللہ العزیز اساں وہ تربیت تے عمل کر دیا رہنا ہے۔ یہ بھی چیلنج ہے کہ آج تک 20 سال ہو گئے نے، کسے سٹیج تے پیر بھائیاں دے خلاف کوئی غلط اقدام کیتا ہوئے یا کسے نو اجازت دیتی ہوئے تو میرے سامنے آ جاوے، صرف ایک کوئی گل ہے، جدوں بھی کوئی بات ہوئی ہے چلو صبر کرو، ایویں گل ہے، جدوں بھی کوئی بات ہوئی ہے کوئی گل نہیں، صبر کر لو، صبر کر لو، اگر کسی نو شک ہے تے سامنے آ جاوے، بہ کے گل کر لوے، انشاءاللہ شرعی قوانین دی روشنی وچ، دنیاوی قوانین دی روشنی وچ تے اخلاقی طور تے بھی دساں گا
کہ میرے تے کنے کنے حملے ہوئے نے تے میں کتھے کتھے برداشت کیتا ہے. تسی دعا کرو اللہ پاک مینوں برداشت اور صبر دی توفیق دیندا رہے. روحانی آستانیاں تے لون کھولن دی اجازت نہیں, کوئی زہر کھولن دی. لون تا پھر بھی کتے نہ کتے تھوڑا جا کھولیا چنگا ہوندا ہے, او زہر کھولن دی اجازت نہیں ہے. روحانی آستانیاں دے اتے شہد پیش کرن دی اجازت ہے. روحانی آستانیاں دے اتے جناب مٹھا شربت پیش کرن دی اجازت ہے. روحانی آستانیاں تے محبت تے پیار نال پیش آن دی اجازت ہے. بس. اور میرے آقا کنا کو اہتمام فرما دے سن, کنی احتیاط فرما دے سن. میرے ابا جی دی تربیت پتہ کیویں ہوئی ہے دس دیاں. حضرت صاحب فرماندے نے میں دربار شریف بیٹھا تے سرکار دے کول کچھ بندے بیٹھے. قصور تو مقبول احمد سیکرٹری آ گیا تے اون دی بندوق متعلقہ تھانے جمع سی قصور تے کارتوس نے جڑے سن سرکار کول جمع کرائے ہوئے سن. مقبول سیکرٹری آ کے بہ گیا تے کہندا حضور امید ہے بندوق مل جائے گی تے کارتوس میں چلو آیا میں لئی جانا وا. ہن حضرت صاحب شکار کھیڈدے سن تے آپ نوں شوق سی انہاں چیزاں دا. فرماندے نے مینوں یہ گل چنگی نہ لگی تے میں ایویں نہ ہولی جا گل چا کیتی. میں آخیا سرکار پتہ نہیں بندوق اینوں ملنی ہے کہ نہیں ملنی, تے کارتوس ہونے ہی لئی جاندا ہے. سرکار نے تھوڑا جہا نا میرے لیے ویکھیا تے میں فرماندے نے چپ کر گیا. فرماندے نے جا لیا کارتوس. او میں کارتوس لیاندے انہیں گن کے تے او تے قصور لے گیا کارتوس. تے سرکار نے مینوں پھڑ کے بہا لیا. فرمایا یہ جی گل کیوں کیتی ہو جن دے نال دوسرے بندے دی دل نو کوئی تکلیف پہنچے, دل آزاری ہوئے. گل ہمیشہ وہ کرنی چاہیے جن دے نال پیر پائی دے دل نو ٹھنڈ پہ جائے. اے جی حضرت صاحب دی تربیت ہوئی ہے. ہن حضرت صاحب دی تربیت فنافر رسول نے کیتی ہے تے اونا دی تربیت کنا کیتی سی. اونا دی تربیت پہلی بات تے اے وے حضور خواجہ غلام مرتضیٰ فنافر رسول دا جدو وصال شریف ہویا تے طبیعت علیل خلفاء کول موجود نے تے عرض کیتی حضور سب زیادہ سب چھوٹے نے تے انہاں دی تربیت واسطے سب زیادہ خواجہ نور محمد صاحب چھوٹے نے تے اگر انہاں دی تربیت واسطے کسے خلیفہ دی ڈیوٹی لا دیو تے اسی وہ تربیت آپ دے حکم دے مطابق کر دیاں گے. فرمایا تانوں پریشان ہون دی لوڑ نہیں, میں نور شاہ دیاں باواں سرکار نبی اللہ دے ہاتھ وچ پھڑا دتیاں نے. انہاں دی روحانی تربیت اتھوں ہو گئی سی. پھر رابعہ اثر حضرت اماں جی نے تربیت کی تھی. ہاں جی تو مدرسے چھڈن جاندے سن مہر صاحب تے سرکار نے نا لے جانا کرنا دربار شریف تو آ کے مدرسے چھڑنا, چھٹی دا ٹائم ہونا تے مہر صاحب واپس چھوڑ کے جاندے سن, ڈیوٹی دیندے ہوندے سن. تے بندا بھی ایویں ہی ہے, میرے مرشد دی آل ہے, میرے مرشد دی اولاد ہے تے آ کے ڈیوٹی دینی. تو اتو استاد صاحب نے شکایت کی تھی کہ صاحبزادہ صاحب نہ کدی کدی پہلے ہی چھٹی کر کے چلے جاندے. انہوں نے آپ تک کچھ نہ آکھیا تے اماں جی نو آ کے آکھیا کہ نور شاہ ٹائموں پہلے آ جاندے نے پورے سبق نہیں پڑھ دے. اماں جی نے آکھیا اچھا میں کر لینی ہے انتظام. اماں جی نے کوئی دوسرے خلفاء بلائے کہ انہاں دے سبق چیک کرو. سبق کتھوں تک ہویا ایتھوں تک. انہوں نے کہا چیک کرو. وہ جتھوں چیک کرن سرکار سنائی جان, جتھوں چیک کرن سرکار سنائی جان. انہوں نے رپورٹ دیتی جی سارے سبق آؤندے نے, بہترین آؤندے نے, عبارت بھی بڑی سونی پڑھی ہے, ہر طرح سب کچھ آؤندا جی, کوئی ایسی بات نہیں. اماں جی کہندے نے ٹھیک ہے. مہر صاحب نے پھر جدوں شکایت کی تھی نا, اماں جی کہندے نے مار جی تسی اپنا کام کرو, نور شاہ دی بس تسی آیا کرو, لے آیا کرو تے لے آیا کرو, تانوں پریشان ہون دی لوڑ نہیں ہے گی. وہ تربیت تے اس طرح ہوئی سی. ہاں جی تے انہوں نے میں نے ایک دن حضرت صاحب سنا دے نے کہ ہندوستان سرکار تشریف لے گیا, ہندوستان دا دورہ سی تے اوتھے عوان برادری والے رہائش 150 گھر پہلے دورے بیعت ہوئے تے نا پھر لوگ دعوت کرن تے دعوت دین والے بہت ہی ہون تے ٹائم ہوئے تھوڑا. تو سرکار نے نا ایک ارادت مند نے دعوت کی تھی, سرکار نے قبول کر لی. حضور نے دعوت قبول کی تھی, چلے گئے, کھانا کھلایا, پھر بعد محفل ہوئی. محفل تو بعد پھر نا بعد بندیاں دی میزبانی بھی بڑی سادہ ہی ہوندی ہے. انہوں اینی سوچ یا سمجھ یا سینس نہیں سی. انہیں پرالی وچھا کے نا تے اتنے وہ گدے پا کے تے دوراں کڈ کے اتنے وچھائیاں تے اتنے پیر پاجاں نوں آکھیا لو جی سو جاؤ, تے سرکار دی بھی اتنے ہی لاج تھی.
پرالی دے اتنے سرکار دا بستر بھی علاج تھا. مولا عبد العزیز قصوری رحمۃ اللہ علیہ نال تھا, انہوں دا بھی پرالی تے علاج تھا. سرکار نے نہیں فرمایا کہ بھائی تسی ساڈے واسطے منجا لاؤ یا کوئی اس طرح دی بات, ٹھیک ہے جتنے علاج تھا اتنے ہی ٹھیک ہے. گھر والے نوں ان دی دل آزاری نہیں ہونی چاہیے. حضور بڑا اس گل دا خیال کرتے سن. مینوں اگلے دن ایک پیر صاحب دے بارے دوستاں دسیا, بھائی پیر صاحب نوں کھانا کھوایا تے او نا بیڈ تے جگہ تھوڑی سی, بندے زیادہ سن تے تھلے کارپیٹ سی, تے کارپیٹ تے انہاں نے نا چادر وچھا کے تے اوتے کھانا لایا تے پیر صاحب نے آکھیا آؤ کھانا کھاؤ. پیر صاحب بگڑ پیا جناب, انہوں نے آخیا مطلب ہے کہ ہن میں تھلے بیٹھ کے کھاواں گا. وہ خیر ہاتھ بننے منایا, منا کے بیڈ دے اتنے کھانا تاں پیر ہوری سیدھے ہوئے. میں کیا پیر انہوں نے توں سیدھیاں ہو جانا سی, انہوں آخنا سی رویں وڈا پیر, اور تو نبی پاک نالوں وڈا پیر بن گیا. حضور دی سنت چٹائی تے بہ کے کھانا کھانا, اللہ دے نبی چٹائی تے کھاندے رہنے, تینوں بیڈ تو تھلے مطلب ہے کہ تیرے اندر لکما ہی نہیں جاندا. تربیتاں نہیں نہ ہوئیاں, تے جنہاں دیاں ہوئیاں سن تربیتاں, خواجہ نور محمد فنافر رسول اوویں ہی نہ لیٹ گیا. اچھا مولانا قصوری رحمۃ اللہ علیہ کدی ادھر پاسا مارن کدی ادھر مارن. سرکار نے پتا سی, سرکار نے فرمایا مولانا خیر ہے. تو جڑا گھر والا سی نا وہ بھی اتنے ہی پھرے نکا نکا, ادھر آیا ادھر جا, بھی کسی نے کوئی لوڑ ہوے تے اوتھے ہن تھلے ہے سن وہ پسو جا وہ وڑھتے سن, تے وہ کھٹمل کھٹمل کو اللہ جانے کی مسئلہ سی. وہ مولانا قصوری کدی ادھر پاسا کدی ادھر مار. سرکار فرمایا خیر ہے. تے اگو مولانا قصوری دی بھی تربیت ہوئی سی, جے نہ ہوئی ہوندی تو انہوں نے آخنا زور لمب نکل گئی ہے, کھٹمل نے تے بڑا برا حال ہے. انہوں نے حضور دے مزاج دا پورا پتہ سی, مزاج شناسی سی. کیا حضور فی ھذا البیت قمل کثیر, نال دیاں نوں پتہ ہی نہیں لگا گل کی ہو گئی. عربی جملہ سی جن دا ترجمہ یہ سی کہ اس گھر وچ کھٹمل بڑے نے تے بڑا مسئلہ ہے. فی ھذا البیت قمل کثیر. تے اگو سرکار نے انہوں نے کیا تے اوتھے لگا پھر گھر والا, تے سرکار نے فرمایا انا ایزن فی ھذا البلاء مبتلا ہون. ان دا ترجمہ ہے کہ یہ پرابلم مینوں بھی ہے وے, تے اونوں سر نہیں لگن دیتا. میں نہ کمال دل رکھنا میرے آقا تو ختم سی. ہاں جی کھٹمل وڈا لے نے وقت دے فنافر رسول نے, تے نازنینہ دے نازنین نے, تے نزاکت دا اے عالم ہے کہ صاف شفاف لباس ہے. ہاں جی اینج خوشبو آندی ہوندی سی 8 دنوں تو بعد بھی. میری والدہ ماجدہ رحمت اللہ علیہ فرما دیا نے, بیبے جیرہ نے کدی فرمانا کہ اے کپڑے سرکار دے دھو کے لے آؤ, تے 8 دنوں بعد بھی اگر سرکار نے لباس تبدیل کیتا ہے تے فرما دیا نے کہ اسی انہوں پہلے سونگ دے ساں تے پھر دھوندے ساں, تے قسم اٹھا کے گل کہی کہ دنیا دی کسے خوشبو ایڈی پیاری نہیں سی لگدی جنہ حضور دے لباس وچوں خوشبو آندی سی. تے سرکار نے کدی بازاری خوشبو لائی بھی نہیں سی. فنافر رسول سن نا, فنافر رسول سن. تے یہ تو سن حضور دیاں تربیتاں. تے تربیتاں دیاں کنیاں کو گلاں دساں ساڈے واسطے اے وے کہ تربیت کر دیتی کہ جتھے پیر پائی ملے ایویں خوشی کرو جویں پیر مل پیا. تے ہن پیر پائی مل پوے تے انہوں بندہ پوچھے بھی ہاں بھی تو کتھوں آیا ہے, وہ آکھے جی میں فلانے پیر بھائی کولوں آیا, تے غصہ چڑھ جاوے. وہ ایک پیر بھائی آوندا ہے تے انہوں گھر والا پوچھدا ہے بھئی تو کتھوں آیا ہے, وہ دوجا پیر بھائی جڑا ہے وہ یہ گل آکھے کہ میں فلاں پیر بھائی کولوں آیا, تے پوچھن والا جڑا پیر بھائی ہے اینوں خوشی ہونی چاہیے کہ غصہ چڑھنا چاہیے. خوشی ہونی چاہیے نا, بھائی پیر بھائی کولوں آیا ہے اندر کیڑی کوئی پریشانی والی گل ہے. تے جے غصہ چڑھ جائے تو پھر ان دا مطلب ہے کہ تربیت دی بول پو تربیت دی کمزوری ہے. کہ حضور فرماندے نے پیر بھائی ملے تے میں سمجھو جی میں پیر مل پیا, تے مطلب ہے او پیر بھائی جڑے پیر بھائی نو مل گیا بھی تو پیر نو ہی مل کے آیا نا. تے او پیر نو مل کے آیا تے پھر پیر نو مل کے خبر ہوئے تے پھر غصہ چڑھ جا, تو پھر انہوں کی پیر منیا. اے پینڈے طریقت دی اوکھے نے, صرف اینی گل ہے کہ اپنے نفس نو وری پاؤنی پیندی ہے تے دوجے پیر بھائی نو برداشت کرنا پیندا ہے. اوے جے سچا پیار ہوئے نا, سچا پیار ہوئے, ایک تو انہوں کسوٹی لگیاں دسن محبوب نال سچا پیار ہے. کسی آکھیا عشق حقیقی دی کی نشانی ہے, دسن والیاں کمال کر دیتی. انہوں نے کہا عشق حقیقی ہے وے جن دے نال تو انہوں پیار ہے.
توجہ ہے؟ اب بس یہ گل سن لو پھر نماز پڑھیے. جندے نال تہانوں پیار ہے تہاڈا دل کرے ساری دنیا ہی دے نال پیار کرے, کوئی اندہ مخالف نہ ہوئے, ہر بندہ ہی اندے نال محبت کرے. اے وے عشق حقیقی. تے مجازی کی ہے جن دے نال مینوں محبت ہے ان دے نال کوئی اور محبت نہ کرے, اے وے عشق مجازی. اس کسوٹی تے رکھ کے اپنے عشق نو چیک کر لیا جائے. اور جے تے خواجہ نور محمد فنافی رسول نال سچا پیار ہے تے پھر ہر اس بندے نال پیار ہونا چاہیے جیڑا آکھے مینوں خواجہ نور محمد نال پیار ہے, مینوں خواجہ غلام مرتضیٰ نال پیار ہے. ہر وہ بندہ جڑا آکھے مینوں پیار ہے تے اون دے نال پیار ہونا چاہیے. تانوں ہے کہ نہیں؟ الحمدللہ. اور تانوں بھی خواجہ غلام مرتضیٰ نال پیار ہے تے مینوں بھی خواجہ غلام مرتضیٰ نال پیار ہے یار. تے ہر وہ بندہ جڑا آکھے مینوں خواجہ غلام مرتضیٰ نال پیار ہے سانوں پھر بھی اون دے نال پیار طریقت تے اے ہی دس دیجے. وَاتَّبِعْ سَبِيلَ مَنْ أَنَابَ إِلَيَّ. فرمایا جڑا میرے والے ٹریا ہوندا ہے اون دے مگر لگ جا. جدو اون دے پیچھے لگے گا تے پھر مطلب یہ کہ پھر میرے تک پہنچ جائیں گا. وَمَا عَلَيَّ إِلَّا الْبَلَاغُ.